صحابہ عرض کی تھی سونے ایڈا ہی عاشق کدے مدینے کیوں نہیں آیا سونے مدینے آ جاوے میرے نبی نے فرمایا صحابہ او دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے اکھ لگ کے وڈیری بیمار ماں دیاں او خدمتاں کری جاندہ ہے او وڈیری ماں بیمار نو چھڑ کے نہیں آ رہے صحابہ عرض کی تھی سونے او دا نام کی ہے میرے نبی نے فرمایا او دا نام خواجہ ویسے کرنی ہے فرمایا او دا نام ویس کرنی ہے او کرن دا رہن والا ہے حضرات گرامی توجہ رکھی آگے کملی والے آقا نہیں کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا کملی والے آقا ایک ایک نشانی گن کے پہ دس دینے صحابہ عرض کی دی سونے ایک ایک نشانی گن کے پہ دس دے میرے نبی نے فرمایا میں آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھا کہ نبی بے خبر نبی نو پتہ کوئی نہیں میرے نبی نے فرمایا میں آن والی امت نو دسنا چاہنا کہ میرا عشق لے کے دنیا دی کسے بھی نکر چے بہ جایا جے مدینے خبر ہو جاندی او پہلا وقت سے جتے اب ایسے کرنی دا تعارف میرے نبی صحابہ وچ پہ کر دینے اب ایسے کرنی دی ایک گل ایک نشانی میرے نبی صحابہ سے بیان پہ کر دینے فرمایا صحابہ دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے ایک دن سرکار دی بارگاہ جے بیٹھے تھا سرکار نے فرمایا صحابہ رب نو او انسان بڑے چنگے تے بڑے پسند نے کیڑے میرے نبی نے فرمایا صحابہ انہاں دے وال بکھرے ہوئے نے صحابہ انہاں ساری دنیا اپنی قربان کیتی ہوئی ہے صحابہ او لوگ نے جے کتے محفل دے وچ آ جان تے انہاں دے ہون تے نہ ہون دے نال کوئی فرق نہیں پیندا او کتے ہون یا کتے نہ ہون لوگ انہاں نہ کوئی مطلب نہیں رکھ دے او ہر وقت چھپ کے رہندے نے حضرات گرامی او سارا کچھ انہاں قربان کیتا ہوندا ہے لیکن میرے نبی نے فرمایا صحابہ او بندے رب نو بڑے چنگے لگ دے جے کیونکہ انہاں دا دنیا دے نال کوئی تعلق نہیں ہوندا دنیا دے نال انہاں دا کوئی تعلق نہیں ہوندا دنیا دے نال کوئی پیار نہیں ہوندا ایک باری محبت نہ بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا صحابہ انہاں دے ہون تے نہ ہون دے نال کوئی فرق نہیں پیندا کیونکہ دنیا نہ انہاں نو مطلب ہی کوئی نہیں تو دنیا نو انہاں دے نال مطلب کوئی نہیں حضرات گرامی توجہ رکھے آجے میرے کملی والے آقا نے فرمایا صحابہ انہاں لوگاں دے وچوں ایک میرا اویس ہے میرا ایک اویس انہاں لوگاں دے وچوں بے جنہاں دے نال رب نو بڑا پیار ہے رب انہاں دے نال بڑی محبت کردا ہے رب بڑا پیار کردا ہے حضرات گرامی ہن اب ایسے کرنی دا تعارف میرے نبی نے صحابہ جی کر چھڑیا او ویسے کرنیوں نے نبی کریم دے نال عشق تے بڑا کیتا لیکن مدینہ طیبہ نہیں آ سکے روزانہ روندے روندے ماں دے قدمہ بچ آ کے ماں دے قدم پکڑ کے آخر ہیں ماں منو اجازت ہے نبی بیکھا ماں اما روزانہ یہ کہہ دیں دی پترہ میں بیمار وڈیری نبی نہیں ہاں تو میں نبی نہیں بیمار دا کی بنے گا اگر تو ہی ٹر گئے ہو تو پترہ منو چھڑ کے نہ جائیں کدے آسل تے چھڑ کے جائیں گا اور کچھ ہے بھی نہیں جڑا منو سانب لوے کوئی میرا سہارا بنے ماں روزانہ انج کہندی کھا جا ویسا کرنے روندے روندے انجی وقت گزار دے انجی روندے روندے وقت گزار دے کھا جا ویسا کرنے ایک دن اونٹ چار کے آئے ایک دن روندے روندے ماں دے قدم پکڑ لینے
खाजा वैसे करनी रोंदे रोंदे मां दे कदमां विच आके बह गई हाथ बन के अर्ज की अम्मा अज यार दे इश्क दा जोश बड़ा पामड़ मार रहा आई अज इश्क बड़ा जोश मार रहा आई इश्क दा पामड़ बड़ा मच रहा है अम्मा मैनू अज इजाजत दे नबी वेख आवां अम्मा अज नबी नू ना वेखण गया अज लगदा है अम्मा कलेजा फट जाना है अम्मा मैनू इजाजत दे नबी वेख आवां अम्मा मैं सुनिया है अबू बकर दे उमर हर वेले यार दे कोल बैठदे नहीं उमरे फारूक उस्मान गनी हर वेले यार दी गल्लां सुनदे ने मैं सुनिया है मलाली यार दे चेहरे दी तिलावत करदे रहंदे नहीं अम्मा अज मैनू इजाजत दे दे नबी वेख आवां नबी वेख आके तेनू दसांगा सारा जग बनाने वाले ने अपना माही किड्डा को सोना बनाया अम्मा अज मैनू इजाजत है नबी वेख आवां अज जनाना गया थे अज इश्क का जोश इतना है अज लगदा कलेजा फट जाना इजाजत है नबी वेख आवां खाजा वैसे करनी मां दी बारगाह च आखे अम्मा मैनू इजाजत है नबी वेख आवां आके तेनू भी दसांगा सारा जग बनाने वाले ने अपना यार किड्डा को सोना बनाया है अपना यार किड्डा को सोना बनाया है अज रात ग्रामी तवज्जो रखे आजे जो मां ने पुत्र की तड़प वेखी ना ते मामा ते फिर मामा ही होदियां ने ना मामा दे दिल नरम गुलाबों मां दा दिल नरम हो गया गुलाब वांगो ते माया खदिया पकड़ के सीने ना लाया ते फरमाया पुत्र रो ना तेरी मां इजाजत देंदी है जा नबी वेख लेकिन ख्याल करी मैं पिछे वडेरी बीमार नबी नहीं हाँ तो मैं सुनिया 4 पैर जांदियां लगदे ने मदीना तैयबा ते 4 आवां ते लगदे ने तो ज्यादा देर न लगाई जे नबी मिल गए तो ठीक है जे ना मिले तो बैठी ना उस वेले वापस आ जाई मैं इत्थे गल रोक एक पैगाम देना चाहना उन्हें वेख लो मां की खिदमत पे करते हैं तो वेखना नबी है सहाबी का मुकाम लेना है लेकिन मां की खिदमत की वजह तो मां ने आख्या पुत्रा मेरी खिदमत कर तो नबी की ज़ियारत नहीं गए लेख लो अज असी पुत्र किते जावे या ना जावे मां कोई कम कह देवे ना तो पुत्र इंज दा जवाब देंदा कि अगली वाली मां ते बाप नूं जुर्रत ही नहीं हुंदी उन्होंने इतनी हिम्मत ही नहीं हुंदी कि अपनी औलाद नूं पुछ लईए कित्थे चलना है औलाद इंज दी अगों बाप तैनूं पूरी पा के वेखदे ने इंज दा जवाब देंदे ने कि अगली बारी बोलण दी उन्हां विच हिम्मत नहीं हुंदी ना ना उन्हां दी सिरत वल वेख उन्हें वेखना नबीयत इजाजत मां दे कोलों पे लैंदे ने इजाजत मां दे कोलों लैंदे ने अगर मां ने इजाजत दी है तो फिर खाजा वैसे कदे नबी को लगे हुण तवज्जो रखे आजे मां ने इजाजत दी जा पुत्र नबी वेखया लेकिन ज्यादा देर न लगाई जल्दी वापस आ जाई तवज्जो रखे आजे खाजा वैसे करनी मां दे कोलों इजाजत लई खाजा वैसे करनी मदीना तैयबा वाल टुरना शुरू किया खाजा वैसे करनी मदीने यार दौड़ दौड़ के पैरों में छाले बह गई दौड़ दौड़ के ऊंट का लिबास फट गया है ऊंट की खल का लिबास फट गया है दौड़ दौड़ के वालों में धूड़ पै गई है अर्ज की अल्लाह इतनी जिंदगी दे दई जाके मदीने तेरे नबी नूं मिल आवां जाके तेरा नबी वेख आवां या अल्लाह इतनी जिंदगी दे दे मदीना तैयबा चले जावां खाजा वैसे करनी दौड़ते मदीना तैयबा आया रही इधरों कमली वाले आका अपने हुजरे चो बाहर निकले नहीं फरमाया आशा मैनू फुला काम मैं फुला काम कर चला मेरे पिछों मेरे के आशक आवेगा ओनू जान ना दई ओनू क्या बैठ जा नबी दयामन का इंतजार कर लई कमली वाले इतना कह के चले गए नहीं इधरों खाजा वैसे करनी दौड़ते आ रही मदीना तैयबा वाले आ रहे अर्जी की अल्लाह बड़ी मुश्किल मां ने इजाजत दी मेरी वडेरी बीमार नबीनी मां ओदा भी देखभाल करना रब्बा सोने तेनू तो पता है मैं पानी का मटका भर के मां दे करीब रख आया वा
میں روٹی دا انتظام کر کے ماں دے قریب رکھ آیا یا اللہ مینوں اتنی زندگی دے دے مدینے نبی نو ویکھ آواں خواجہ ویسے کرنی جدا مدینے دی جو اچھی آ گئی آ کے چھوٹے چھوٹے بچیاں نہ پیار کر دے کدے مدینے دی مٹی نو چم کے سینے نال لاؤندے نہیں کدے مدینے دی در دیوار نو چم دے نہیں او چھوٹے چھوٹے مدینے دے بچیاں نہ پیار کر دے نہیں آخدے نے بچیوں بڑے مقدرہ والے اوتھے سال اندے جس رب دا ماہی سال اندہ بچیوں خواجہ ویسے کرنی بچیاں نو آخ دینے بڑے مقدرہ والے ہو اتھے بس جتھے رب دا ماہی سال اندہ ہے تے خواجہ ویسے کرنی مدینہ دی مٹی چم دینے تے چم چم کے سینے نال لاؤندے نہیں تے عاشق بولے کہ آخدے تینو چم چم اکھاں دے نال لاواں اے مٹیے مدینے دیے اے تینو چم چم اکھاں دے نال لاواں اے مٹیے مدینے دیے لکھوار صدقڑے مجاواں اے مٹیے مدینے دیے خواجہ ویسے کرنی روندے روندے نبی دے خجرے قریب آ گئی آکے حضور دے خجرے نو دستک دیتی اندر آئی اماں عائشہ آواز دیتی باہر کون ہے دے عرض کردہ اماں جی کچھ ہوما دے دسو کون آئی ساری گستی یار پچھے قربان کرے آیا اماں عائشہ بول کے آخدیاں تیرا نام کی بول کے عرض کی دی اماں میرا نام اویس ہے میں نبی نو ملنے آیا اماں عائشہ فرماندیاں نبی دے گھر کوئی نہیں جدو آپ نے اتنی گل سنی اویس کرنی دی چیخ نکل گئی تے رو کے عرض کی دی ربا سونے لگدا ساری زندگی ایویں گزر جانی لگدا نبی نو نہیں ویکھیا جانا ربا سونے لگدا ساری زندگی یار دے انجی گزر جانی اماں عائشہ فرماندیاں نبی تے گھر کوئی نہیں او ویسے کرنی عرض کی تھی اماں جی تسی پردے پچھے آ جاؤ چلو نبی تے گھر کوئی نہیں میں او چیزیں ویکھ جانا جتھے رب دا ماہی بس دے نہیں خواجہ ویسے کرنی اندر آ گئی اماں عائشہ فرماندیاں میں حجرے ویچے آ گئی پردے دے پچھے آ کے کھڑی ہو گئی میں کی ویکھنیاں چھوڑیاں چھوڑیاں چیزوں نو پکڑ کے چومدا ہے کدے پیار کردا ہے کدے رو رو کے سینے نال لاوندا ہے اماں عائشہ فرماندیاں او دا رونا ویکھ کے میرا بھی رونا نکل آیا ہے کہ نبی نہ اتنا پیار کردا ہے اماں عائشہ ویکھیا جدوں او تے جان دا وقت آ گیا تے جاندی واری عرض کردا اماں جی میں ٹر چلے آواں تے نبی نو پیغام دیا جائی انہاں دا عاشق ویس کرم تو آیا ہے تے نالے رو کے مڑ گیا خدا کملی والے ایک کوئی عرض کرنا جدو کل قیامت دے نہیں ہوئے جتے عاشقاں دی گنتی کرے گا کملی والے وچ میرا بھی نام لکھ لیا ایک عرض کرنا کملی والے جدو کل قیامت دا دن ہوئے گا جتھے عاشقاں دی گنتی کرے گا وچ میرا بھی نام لکھ لیا جائے خواجہ ویسے کرنی روندے روندے باہر آ گئی خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے نہیں کملی والے آقا گھرے آئے نہیں
अम्मा आयशा फरमांदे ने अज घर विच बड़ी अजीब खुशबू आप फरमांदियां ने कमली वालिया कोई तो आशिक वैसे आया सी छोटियां छोटियां चीज़ों को पकड़ के चुमदा रहा है मेरे नबी ने सहाबा नू भेजिया है फरमाया सहाबा जाओ वैस नू लैके आओ खाजा वैसे करनी टुरदे जा रहे मदीने जी जूझ बाहर निकल गए नहीं सहाबा वापस आके अर्ज की सोने और नजर नहीं आए मेरे नबी ने फरमाया मेरा इंज दा आशिक आपे टुर के आए मोहम्मद वेड़े विच खुशबू छड़ गया आपे मेरा आशिक टुर गया मोहम्मद बेड़े च खुशबू छड़ गया उन तवज्जो दे नाल सुनिया जाई खाजा वैसे करनी रोंदे रोंदे मां दे करीब आ गई आके मां दे कदम पकड़ के रोई जा रही ताड़ा मार मार के रोंदे नहीं अम्मा ने वेखिया मेरा पुत्र रो रहा है अम्मा ने पकड़ के सीने नाल लाया है फरमाया पुत्रा रोना क्यों अर्ज की अम्मा जी तो मैनू इजाजत दी नबी मिले कोई नहीं नबी किते गए सन अम्मा बोल के आखदियों वैस थोड़ी देर बह के नबी नू उड़ीक लेना सी अम्मा जी तुसां फरमाया सी पुत्र ज्यादा देर ना लाई जे नबी ना मिले तो उड़ीकी ना वापस आ जाई मैं मां जी थोड़ी गल मनी है मैं मां दा हुक्म पूरा किया है जो मां ने इतनी गल सुनी है फरमाया तू मां की खिदमत की तेनों तेरी मां की दुआ है सारा जग नबी का जिक्र करया करेगा नबी सहाबा च बह के वैस तेरा जिक्र करया करे मां बोल के आखदी है तो मेरी खिदमत वास्ते नबी का इंतजार नहीं ना किया कि मैं मां की खिदमत करनी है तो जा तेन फिर तेरी मां की दुआई सारा जग नबी का जिक्र करया करेगा तो नबी सहाबा च बह के वैसा तेरा जिक्र करया करेगा उन्हें वेखो मां राजी की कमली वाले दे अख लग के मां दी इंज दी खिदमत की तो फिर मां ने दुआ दी और दुआ का इंज का समर मिलिया फिर उस तरह ही होया मेरे कमली वाले आका सहाबा च बह के फिर उस उवैस का जिक्र करते हैं उस उवैस का जिक्र करते हैं उन्हें इंज दी मां की खिदमत की एक दिन जबरील फरिश्तियों च बैठे तो बड़ी अजीबो गरीब खुशबू आई सारे फरिश्ते बोल के आखदे ने जबरील खुशबू कित्थों आई है ये केड़ी खुशबू है जबरील बोल के आखदे ने पता तो सानू भी कोई नहीं जबरील आखदा है इतने लखां साल गुजर गए ने एक खुशबू अज पहली बारी वेखी है जबरील टूरे टूरे नबी करीम की बारगाह चाहे तो आके अर्ज की सोने जी अज बड़ी अजीबो गरीब खुशबू आई खुशबू कितों आई मेरे नबी ने फरमाया जबरील राह दी गल्लां ने राह दी रहन दे जबरील ने इसरार किया नहीं सोने दसो तो सही खुशबू कितों आई है मेरे नबी ने फरमाया लै जबरील फिर आपस की गल सुन लै करने में मेरा आशिक उवैस है अज उन्हें इश्क मुस्तफा दा इंज दा होका मारिया है उस होके दी खुशबू अरशां दे फरिश्ते भी पे सूंघदे उन्हें इंज दा इश्क दे विच हजूर दे इश्क च मचल के इंज दा होका मारिया जो इस इश्क वाल बाबा बुल्ले शाह साहब गए ना आपने बड़ा मिठा रंग पेश किया चलिए बाबा बुल्ले शाह साहब के मदार से इस इश्क का तर्जमा करा जे बोलो सुभान अल्लाह मैं आशिकां दे इमाम की गल कर रहा तुसी भी आशिक बन के बोलो सुभान अल्लाह बाबा बुल्ले शाह साहब ने कलम उठाई ते आप फरमांदे नहीं इश्क करदा सदा अपनी मर्जी दे कम ना राह वेखदा ना कुरान खुदा ए जिथे चाहे ए जिथे चाहे ए जिथे चाहे चुका देवे आशिक दा सर ना काबा ते ना करबला वेखदा इश्क करदा सदा अपनी मर्जी दे काम
آپ بول کے آختے نے میرے عشق دے بچے حکم آ رہے ہیں لو بھی جلدی نہ آخری گالتے پر تقریر ختم کریے او بھی وقت آگے میرے نبی نے صحابہ جے انج دا ذکر کیتا فرمایا صحابہ اے میرا جبہ لے لو وہ تو میرے تو بعد میرے اویس سے قریب جایا جے تو جا کنو میرا پیغام دیا جے کہ نبی پاک نے تنہوں پیغام دیتا ہے کہ اے نبی دا جبہ پا کے میری امت دی بخشش واسطے دعا کر اور ویکھو رب نے انہوں کی مقام دیتا کہ نبی نے صحابہ نے انہوں دے قریب بھیجا کہ ماں دی خدمت کیتی پتہ چلے جڑا ماں دی خدمت کرے رب انہوں بڑے مرتبے تے مقام دیندہ المختصر کے جد جدنا وقت نہیں اجازت دے رہا از عمر فاروق تے مولا علی ادو میں جدو اویس والا جان لگے نا بلال حبشی عرض کی تھی سونے ہاں میں بھی جانا ہے عمر فاروق بول کے آخر دے نبی نے سانو آکھے تسی نہ جاؤ اور بول کے آخر دے میں بھی جا کے بیکھاں ہن دے عاشق میں بھی عشق بچے بڑیاں بڑیاں مارا کھا دیاں نے لیکن میں بیکھاں او کیڑا عاشق جدا ذکر نبی صحابہ بچے بیٹھ کے کر دینے اور ویسے کرنی والا سفر شروع کیتا جا کے لوگوں کو پوچھ دینے کوئی یہ تے اویس نو جان دے انہاں عرض کیتی ہے تے کوئی اویس نہیں جاندہ صحابہ نے ایک نشانی گن کے دسی اور جسم تے برزخ دی بیماری آگئی ان درہم دے برابر نشان رہ گیا ہے اس اویس نو جان دے ہو اور سارے بول کے آکھتے ہیں اسی نہیں جان دے میں شروع چ دسیا نا میرے نبی نے فرمایا کہ وہ انج دایا دنیا دی گلیاں سے جان دا ہی کوئی نہیں انہیں ساری ہستی بس یار پیچھے قربان کی تھی جنگلان بچ اونٹ چاردہ یار دی سنت ادا ہو جاوے ایک بول کے آخر دا او معذلہ دیوانہ دے پاگل دے مجنوں او ویس گل پہ کر دے عمر فاروق نے فرمایا کڑے او ویس تھی آخر دا او ویس اور جدہ لوکی روندے نے تو او حاسد آئے تو جدہ لوکی حاسد ہے او روندہ ہے او مجنوں ہے آپ نے فرمایا تو انہوں کی پتا ہوئے ان جو او ویس او یہ جدہ ذکر نبی نے کیتا سے آپ لے گیا بندہ آپ دے قریب لیکن آپ نہیں پہ میں نے پتا دا چھڑیا کہ اتھے آندہ ہے جتے یہ دن توجہ رکھے آجے مولا علی عمر فاروق دے بلال حبشی تینہ یارہ صلاح کی تھی کہ اس جنگل والے جس حصے دا انہیں دسی ہے نا اتھے سے تینے پھیل جانے ہیں جنہوں اویس ملے اور دوجیوں نے پیغام دوے سارے پھیل گئے تے بلال حبشی ٹر دے جا رہے ایک دریا دے کنارے دے نا کوئی بیٹھ کے وضو پہ یا کردہ ہے جو خلیہ نبی نے دسیا اوہی خلیہ ویکھیا تو جا کو دے کندے تے ہاتھ رکھے آکھیا تو اویس تے نہیں آپ نے پیچھے انج موڑ کے ویکھیا کیونکہ ہستی تے اپنی ساری چھپا کے رکھنی ہے نا تے ویکھے آکھیا اللہ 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 جنوں کسے نے اللہ دا ورد دیتا ہے مل کے میرے نال ایک باری ورد کرے اللہ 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 سلطان بہو آکھ دینے اندر ہو تے باہر ہو وط باہو کتھ لبیندہ داداغ اے محبت والا ہر دم پیا صدیندہ جتے اے کرے روشنائی اتھوں چھوڑ اندھیرا اے ویندہ دو بھی جہانی غلام اس دے باہو او جڑا ہو صحیح کریندہ ہو اللہ دی ضرب سنی تے بلال حبشی بھی ہوش ہو گئے بس جلدی جلدی وقت نہیں اجازت دے رہا مولا علی آئے ہوش دلائی او بھی وقت آیا پیچھا شروع کیتا اویس میں لگے انہاں تینہ اپنا تعارف کرایا پہلے تو اویس دسن نہ کہ میں اویس ہاں عمر فاروق بولو کہ آخر دن سانو نبی نے پیجی آئے تیری ایک نشانی سانو نبی نے دسی ہے تو میرا نام عمر فاروق ہے میں خلیفۃ المسلمین امیر المومنین میں وقت خلیفہ ہاں ان نبی دے ویر مولا علی نے بلال عاشقان دا امام جن نبی دے عشق بچے مارا کھا دیاں جدو اپنا تعارف کروایا نا تو اویس نے ہاتھ بان کے عرض کی تھی نال استقبال کیتا بس جلدی نے توجہ دے نال سنو آخری لفظ تقریر ختم جدو اتنی گل کی تھی نا
وہ بھی وقت آ گیا بیٹھ کے آپ بول کے آخدے نے عمر فاروق تو مدینہ کیوں نہیں آیا؟ تے حضرت اویس کرنی بول کے آخدے نے حضور پیری پیچھے وڈیری بیمار نبی نیما میں دیا خدمتاں کردہ رہا تا نہیں آیا۔ تے عمر فاروق تھوڑا جلالی سانتا جلال سے بول کے آخدے نے تیری نوکھی ماں ہے ساڑیاں ماما نہیں سانا ہے اسی سارا کچھ یار پیچھے قربان کیتا تو نہیں آ سکتا۔ اب ایسے کرنے جو تو عشق دا مینا مجانا اتنی دیر تک عشق کامل نہیں ہوندہ جنہی دیر تک عشق بچے مینا نہ وجے عشق دا جو تو مینا وجانا اویس بولے کیا کہتے ہیں حضور نراض نہ ہو تسی تے ہر وقت نبی نو ویکھ دے رہے ہو مینوں اے دسو آ جڑے پروٹے نے ان نبی کریم دے جڑے سان کے وچ خالی جگہ سی۔ ابو بکر عمر فاروق نے مولا علی مولا علی نے اگو بلال والے ویکھیا ویکھ دے تے نبی والے رہے ہیں لیکن ایڈا کٹ کے گور ہی نہیں کیتا تے بول کے آکھدے نے میں دساں اب ایسے کرنی بول کے آخدے نبی دے اپر وٹے جڑے ہوئے سن اس حصے وچ بھی گنے وال سن۔ تو دوسری گل بول کے آخدے نے مینوں اے دسو نبی دی ہاتھ دی جڑیاں انگلیاں دے وچ گنڈا نے ایک گنڈا ہے سن کہ نہیں سن ہے؟ آپ بول کے آخدے نے یار ہاتھ تے ویکھے ہے لیکن اتنا غور تے کیتا ہی نہیں اتنا غور تے کدے کیتا ہی نہیں۔ اب ایسا بولے کہ آخدے نے نبی دا ہاتھ بڑا نرم ہے نبی دے ہاتھ نرم ہون دی وجہ تو انہاں وچ گنڈا موجود سن لیکن ہاتھ نرم ہون دی وجہ تو او گنڈا نظر نہیں آندیاں او بھی وقت آ گیا عمر فاروق بول کے آخدے نہیں اویس تیرے تے صدقے جاواں نبی مدینے وسدے رہنے تو یمن چ کرن چ وسدا رہیا تو کدے مدینے نہیں آیا نبی کدے یمن چ نہیں آئے لیکن تو نبی دی ایک ایک نشانی دسنا ہے تو نبی تیری ایک ایک نشانی کہنے کے دس دینے پتہ چلیا یار تیرے کول وسدا رہیا تو یمن چرے آئے ہو مدینے رہنے لیکن ایک دو میں ایک دوجہ دی نشانی کہنے کے دس دے رہے ہو پتہ چلیا دو میں یار ایک دوجہ دے کولی وس دے رہے ہو۔ بس اختصار نہ میں آخری جملے پڑھا نبی کریم دا جبہ دیتا وہ ویسے کرنی جبہ لے کے گھر لگے تے پیچھے کہہ کے گئے میرے پیچھے نہ آیا جے میرے پیچھے نہ آیا جے وہ ویسے کرنی گئے نبی کریم دا جبہ لیا اگے رکھیا سجدے بچ پہ گئے تے رب دی بارگاہ چ رو کے عرضاں کیتیاں اب ایسے کرنی عرضی کیتی ربا سونیا تیرے نبی دا تیرے یار دا جبہ آیا تیرے نبی نے پیغام بھیجی آئی اے جبہ لے کے میری امت دی بخش دی دعا کرنی یا اللہ اس جبے دا واسطہ دینا یا اللہ نبی دی امت نے معاف فرما دے اللہ نے الہام فرمایا اویس نے آکھیا اویس تیرے 1% نبی دی امت معاف کیتی عرض کیتی یا اللہ ہور بتا دے الہام یا 2% پھر عرض کیتی یا اللہ ہور بتا دے الہام یا 3% معاف کیتی عرض کیتی یا اللہ ہور بتا دے عمر فاروق نے ویکھیا کہ نبی دے عشق دے جبے دے وچ عشق دی آ گئی کہ اویس دی روح نہ نکل گئی اویس سجدیوں سری نہیں پیا چکدا جا کے اویس عمر فاروق نے ہلایا اویس نے سر چکیا تو چکے آخدے نے حضور بڑی جلدی آگے جو 2 کڑیاں ہور ٹھہر جاندے میں نبی دی ساری امت بخشوا لینی 2 کڑیاں جو ہور ٹھہر جاندے نا تو میں نبی دی ساری امت بخشوا لینی سی۔ بس تقریر ختم ایک ہی پیغام دینا میرے نبی نہ عشق کرو جڑا عشق کرتا ہے رہن دنیا تک وہ نام ہوندہ ہے وہ دنیا چ قبر دے اندر حشر دے اندر کامیاب ہو جاندہ ہے تو جدو نبی دے اندر نال عشق کرو پھر نبی دی منو بھی میرے نبی نے حکم دیتا کہ ماں تے باپ دی خدمت کرو تے خواجہ ویسے کرنی نے انج دی ماں دی خدمت کی تھی انج دی ماں دی خدمت کی تھی کہ عرشان دے فرشتے بھی ویسے کرنی دا ذکر کر دینے عرشان دے فرشتے اتھوں تک کہ امام الانبیاء ہو کے نبیاں دے امام ہو کے میرے کملی والے آقا خود نبی ہو کے اپنے امتی دا ذکر صحابہ کر دینے پتہ چلیا کہ جڑا عشق کرے جڑا نبی دی گل منے والدین دی خدمت کرے رب انہوں بڑے مقام دیندہ